القرآن خلق الإنسان علمه البيان. سبحان اللہ. آپ فرمائیں میری بھوک ختم تھی ویندی ہے مسلمانوں اللہ دی قسم مومن دی غذا قرآن آوے اے او عثمان غنی جڑا ہر رات وچ قرآن دا ختم کرے. سبحان اللہ. تے جڑا یار آخری وقت دی دشمن نے قرآن کو چاکی کو دیتو حضرت عثمان دے قریب ہٹا دیتے دور رکھے سے تے ہوں ایویں تلوار اٹھائیے اللہ دی قسم کر کے آتا قرآن دوڑ کے عثمان غنی دے سینے نال لگ گئے. آواز آئیے عثمان گھبرا نہیں دنیا دے ہر شخص دے قاتل تے مقتول دے گواہ دنیا دے بندے ہیں جنہاں خدا دی عدالت لگ سی دنیا تے تے میں کو نہیں چھوڑا تے قیامت دے دن میں تے کو نہ چھوڑے تا سب تو پہلے تیری گواہی خدا دی عدالت وچ میں آپ پیش کرے. یہ قرآن نورانی شیشہ اسا کو سیدھا راہ دکھلاوے جے کوئی پڑھے اتے عمل کرے سو جنت جانی پا. افسوس ہے قرآن تیرے چاہنے والے نہ رہے جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے. میرے دوستو اس قرآن دی عظمت دیکھنا چاہتے ہو قرآن دا تعلق دیکھنا چاہتے ہو کہ مومن دا کس قدر قرآن نال تعلق. او دیکھو سیدنا صدیق الاکبر دی پابندی لگ گئی ہے کہ باہر تو قرآن حرم دے میدان اتنی وے پڑھ سکتے. آپ اپنے گھر دی چار دیواری دے اندر رات کو دنیا ستی پئی ہے صدیق الاکبر قرآن کھڑے پڑھ دن وہ قریش مکہ جاورتا بچے چاہ کے دیوار تو گزر گئے حضرت صدیق دے اردا گرد بہ کے قرآن بیٹھا سن. مسلمان اسا کن تو ہوئے عورتیں بھی قریش مکہ جا اچھا ہے جنہاں کو اللہ دی کتاب نال اس قدر دلچسپی ہے. خوش قسمت ماں صبح سویرے حضرت صدیق جروے قرآن دی تلاوت بند کرے نا دیکھے نا کئی ایسا عورت ہے خوش قسمت جو محمد تے کلمہ خود بخود پڑھ جاوے. حدا بیٹا لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. سارے پڑھو پتہ نہیں مردے ویلے پڑھن دے دے یا نہیں وے پڑھن دے دا. دنیا دے سرداروں موت کو بھلائی بیٹھے ہوئے اللہ دی قسم موت تے تیرے سر تو اتو جھنڈی کڑی دے. اور دنیا دے چند چکیاں ناز کرنے والوں دھوکے دی زندگی وچ بیٹھے ہوئے اور دنیا دے اپنی کوٹھیاں کو دیکھ کے اتراون والوں اے کوٹھیاں چمکدیاں کوٹھیاں اتھائی راسن تے کو ننگا کرا کے تیرے ٹیٹرون تے کھدڑ دے کپڑے اتروا کے ننگا کر کے ایسی جا کٹھے سی جتھا سایہ دار درخت بھی نہ ہو سی جتھا پک سلا مکان بھی نہ ہو سی کتھا کوئی رشتہ دار بھی نہ ہو سی. گڑا کھٹوے سی مٹی وچ سٹے سی منہ تے مٹی پئی ہو سی اج مٹی کو آون لہنے نے جے مٹی لگی کھڑی ہوے ماں برداشت نہیں کریندی گھر والی برداشت نہیں کریندی بیٹی برداشت نہیں کردی. ایسے مکان وچ تے کو ایسا کو سٹے سی جڑے مکان دے اردا گرد مٹی ہو سی منہ وچ مٹی ہو سی دندا تے مٹی ہو سی اکھیں تے مٹی پئی ہو سی. اللہ فرمائے سی بندہ او آکڑ خانہ ہن تو اپنی اصل چیز دے وچ ہے اصل ہاویں تو جو مٹی آکھو اصل مٹی وچ مٹی آت ہے منھا خلقناکم بھولا تو بھلا رہا ہاویں خان تو نہ ہوے ملک تو نہ ہوے قریشی تو نہ ہوے سید تو نہ ہوے وہ تو شہنشاہ نہ ہوے وہ دنیا تو نواب نہ ہوے اصل تو مٹی ہوے تے اپنے آپ دی اصلیت سوچی نہیں. میں تے کو دعوت دیتی ہے قتل الانسان ما اکبر آئے پینا انصاف نہ شکر انسان ہمارا جیون دے انسان سوچ اکڑ
تقلید پیچھے من ای شیء خلقا تو پیداوار کیڑی چیز دا ہے تو پہلے اپنے آپ کو سنبھال گن موجاں دی پیداوار نہیں جواہرات دی پیداوار نہیں تو سونے تے چاندی دی پیداوار نہیں لوہے تے تانبے دی پیداوار نہیں لکڑ دی پیداوار نہیں فرمایا نطفہ ناپاک حقیر پلیت پانی دی پیداوار ہے منہا یخرج من بین السلب والترائب دو پانی جمع کی تمی ایک سینے دا ایک پش دا انہاں دوہائے پانا وچو پلیت پانی جڑے پلیت پانی گل تو قرات کر دے ہاتھ تے لگے تے پلیت کپڑے تے لگے تے پلیت صابن منگوائی کھڑے اللہ فرمایا قتل الانسان آکڑ خانہ حیا نال میری زمین تے ٹر میں خدا نے اپنے دست قدرت نال ہوں پلید پانی وچوں ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين سبحان اللہ اللہ فرمائے ہوں ناک میں پانی وچوں پلید پانی وچوں علم نجعل له عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین اللہ فرمائے نلائکہ ہوں پلیت پانی وچوں میں اپنے دست قدرت نال تیری او اختیار کیتی ہے جو دنیا دے تے کو نایاب ہے اتھا تیری شہنشاہی جو کھڑی تھی ولے تے کو ساری شہنشاہی دے وے یہ جی اک تے کو کوئی نہیں دے سکدا مسلمانوں اللہ میرے دوستو وہ وقت جو ساکو بھول گئے اگر وہ وقت سارے ذہنی ہونا اسا تسا خدا دی رسول اللہ دی بغاوت نہ کر دے اللہ دی قسم موت سارے ذہنی چو ٹر گئی پتہ ہوں ویلے لکسی جرے ویلے کھل دے ہس دے وہ پکڑے سی بے نیاز تے چار پئی تے سٹ چھڑے سی تیرے علم تے علی حادثہ دے تیرے احمد پور شرکیہ دے اندر دو جوان اثری جماعت جڑے پاسپورٹ دی تاریخ واسطے ویندے پہن حج دی تیاری ہے چاچا بھتریجا چلن گھرو اچ چوتے ونیو بہاولپور حاجی عبدالرزاق دا پتر حاجی عبدالرزاق دا بھائی صدیق بیٹا تے عبداللہ بھائی بہت بڑے کارکن جماعت دے مگر اللہ کنو جرے ویلے اللہ دی گرفت آوی اللہ دی قسم او دی گرفت جو کوئی نہیں بچا سکتا انہاں لوکاں دے اندر انانیت دا بت کھڑا تھی گیا علماء انہاں دے کول آندے ہیں مگر علماء دی قدر و قیمت نہیں کر دے کن پچھو مندے کدے دے ہیں میں ایک نوارا کیا جیا انتم آپ سید تہارے در سے ناسی مگر جہے تو سال فاق استعمال کیتے نہیں دی صلاح زندگی وچ نہ بھگتو تے میں کو سید گیلا جس جن علماء دے ذریعے تو کو اللہ نے عزت دیتی ہے تو سا ہنا کو گالی تے مندے بیٹے کر دے غلیظ گالی کر دے ہیں غلیظ پچھلے سال ہی گھرانے نے اپنے داماد کو حاجی صاحب دے پترا نے اپنے پھیلوئی کو جد 9 بچے ہن حاجی جن وڈا چھریا مارے نے قتل کر سٹے نے اللہ تعالیٰ بے نیاز مظلومہ دی خود عرش کو ہلا دے مسلمانہ اللہ فرمائے میرے گھر دیر اندھیر نہیں ذرا ٹھہر جاؤ مسلمانہ تیرے علمی چے ایک پورا گھرانہ چنگا گیا جڑی دولت ہی اتھا لگ گئی جڑے دولت لگ گئی کچھ نہیں بچا ہن اللہ فرمائے ٹھہر جاؤ جے تسا کہے دی بچیاں کو یتیم کر سکتے ہو تو میں بھی تمہارے بچیاں کو یتیم کر سکتا قادر ہے کہ نہیں تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير جڑی بھیڑ دے پائے
کو مارے ہس ہندے 9 پتر 9 بال حاجی صدیق دے بھی 9 بال اللہ فرمایا ٹھہر جاؤ جے ہندے 9 بال چکوائے نہیں جے تیرے 9 بالا کو نہ چکواواں تے میں کو رب بھی نہ بھیا وَإِذَا بَطَشْتُمْ جَبَّارِينَ اللہ سرکش کو تھوڑی مہلت دیں کہ اپنے سرکشی وچ مضبوط تھی آوے جو ہندی گرف جو مضبوط ہے ہندا پھندا جو مضبوط ہے وال نکلنا نہیں اللہ دی قسم وال تے جنن کھتیں دے جا پھندا پیچھے اعلان کرا دے نے ہن اعلان ہی مہلت دتی کھڑائی پھندا کھات دتی می گچی وچ اگر کوئی دنیا دا شہنشاہ اے پھندا میرا گھٹا کڈ سکدی تے ون سفارش کرا سارے ملکاں کو سڈ سارے ملکاں کو سدے دے اکو کہے شہنشاہ نے خدا دا گھٹا پھندا نہیں کڈ سکیا اللہ فرمائے او سرکش ظالما تو مظلومہ دے اور رات کو اللہ دی قسم بلڈیزر پھرا کے یتیم بچے تھی گیل کنہیں جماوا آدھی آدھی تھیا پین رات کو جو بلڈیزر پھرا کے شہر دے شہر چلا دیتی لا تظلمون ولا تظلمون ان اللہ لا یظلم الناس شیئا اللہ فرمائے جب میرا قانون ہے کہ میں اپنی مخلوق کسی شے پہ ظلم نہ کردا پھر کہے مخلوق دا اپنی مخلوق دے ظلم برداشت بھی نہ کردا تے میرا قانون ہے میں ظالم کو کدی زمین تے رہن دی اجازت بھی نہ دینا إليهم ربهم لنهلكن الظالمين ولنسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد سبحان اللہ سبحان اللہ سبحان بھیا اگر ہی دنیا دی عدالت عدل نہیں خدا دی ہاں تو عدل ہے ہنا دنا وچ ہندے بچے یتیم تھے اج ہنا دنا وچ ہنا دے بچے بھی یتیم تھی گئے ہاں ہے خدا بے نیاز کے نہیں بولو او میرے بھائیو نوجوانوں عزیزوں فکر کرو کہ غریب کو مارن دی کوشش نہ کرے غریب دا حامی مددگار او آپ ہی ہندی فریاد عرش کو وڈھی لے سیا تے جڑن آ گیا غریب دا انتقام کھنن امیر آتا ہے کروں پھر تو نہیں بچ سکدا رب جنت اللہ وربک یخلق ما یشاء ویختار ما کان لهم الخیار سبحان اللہ فتعالی عما یشرکون سبحان اللہ آمد کو علماء نے ایک واقعہ لکھے کہ عید دا دن شہنشاہ دے دروازے تے ایک سائر صبح سویرے نماز دے وقت سوال کر دے جس وقت تو در تے سوال کیتے میں 4 دنہ دے فاقے وچاں گھر والو اللہ تعالی مال برکت جویں جو بادشاہ بیٹھا کرسی تے پلنگ تے گھر دے وچ اون نوکر کو آرڈر کیتے دوڑ جا ای کتے کو آنکھ میرے دروازے تے بھونکنا تو دنیا دے سرداروں خدا سچ فرمے دے فلا تغرنکم الحیات الدنیا ولا یغرنکم باللہ الغرور لا نوکر کو آڈر کی دس جاہی کتے کو آنکھ میرے در سے بھونک نہیں نوکرہ عید دن ہا غریب کی میاں وہ گئے وہ آنکھیں میاں تو چلا جا وہ بلا شاعر ہا سوال کی دس اٹھے دوڑ دے ہوئے اٹ جا دیس گھر والی نیک زاہدہ متقی ہے ہوں بادشاہ دی او دوڑیے پکڑے خدا دی کہاری کو دعوت نہ دے بدقسمت
حیا کر اے اللہ دا بھیجا ہوا سائل ہے تو کئی شے نہ دے دا نہ دے کو خالی والا چھڑے سو پر کو مار عورت پکڑے دی رہی ہے ٹھکا دیتا سو آخر گلی تک پہنچ گئی ہے عورت جا کے عورت کو پچھو لت ماری ہے اندھا پیٹ جاگ ٹھیک ہے مسکین سائل کو سر ماری ہے بادشاہ اندھا سر دو ٹکڑے ٹھیک ہے واپس اٹھی اس عورت نے سوئی چاہتی کو ٹاکے لگے رو کے اندھے سر تے پٹی بندی ہے ساتھ بندی رب دا واسطہ ہی اساں حق وچ بد دعا نہ کرے اللہ کو آئیے ناراضگی اللہ فرمائے جبرائیل جی ربے چلیے جلدی کر ولدے ہی دن اے ساری دی ساری شاہی ہی دے گھر ہو گئے تے ہی دی جبیل تے کاسا ہی دے ہاتھ وچ ہو گئے تے جو دن ہو سی جے کو ہی دے دروازے تے سوال نہ کراواں تے میں کو رب وی نہ اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير 15 دنوں وچ فوج ختم فورس ختم خزانہ ختم آسمان تنگ تھی گئے زمین تنگ تھی گئی ہے روٹی نہیں ملتی گھر والی کو آ کے سجے سو آ کے میں مجبور تھی گیا اللہ میرے اتنے ناراض تھی ہن میں تے کو 3 طلاق دینا تو اپنے منہ تے پن میں اپنے منہ تے پن میں تیرے کھواون جوگا نہ گھر والی کو متلقہ کی دس او نیک زاہدہ متقی پرہیزگار 5 وقت خدا کو یاد کرنے والی بی رو رو نڈھال تھئی بیٹھی ہے باحیا بیٹی شریف خاندان دی لڑکی اللہ دی قسم دروازے تے سوال ودی کر او اپنے منہ تے گئی اے اپنے منہ تے 15 دنوں وچ اللہ کریم نے پوری شہی کو منتقل کیتے مسکین تے سائل دے گھر وچ او بادشاہ بن گئے اندی بوڑھی ماں ہے جڑی مصلی تے بہ کے ہونے واسطے دعا بیٹھی وہ آپ بڑا نیک عابد ہے ساری راتی بہ کے ذکر اذکار وچ وقت بسر کر دے آدھا بیٹھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ دعا فرماؤ آخری وقت یہ کلمہ نصیب تھی پوین میرے نوجوان ساتھیوں میری ماں بہنوں نکمی ماں آزاد ماں خدا کو تو کیڑا منہ لکھے سے میری ماں ناول تے تو پڑھ سکتی زندگی وچ تیری اکھ ٹیلی ویژن تے دیکھ سکتی ہے جے نہیں دیکھ سکتی تے قرآن کو تیری زبان ہر دنیا دے لفظ آکھ سکتی ہے گلے کر سکتی ہے مگر تیری زبان نہیں پڑھ سکتی تے اللہ دی کلام کو قیامت دے دن اللہ جنہاں کلام پڑھیے پھر انہاں والا اکھ نال ڈٹھا نہیں زبان نال قرآن کو پڑھیا نہیں حدیث چاہے قیامت دے دن اللہ فرمائے سی حکم میرے دربار جو کٹ گھن ونجو میں خدا قہاری دی نگاہ نال بھی غیظ و غضب دی نگاہ نال بھی ان بد قسمت کو نہ دیکھنا چاہتا جے دنیا تے میری کلام پسند نہیں کی ہائے بدار فنادا بھائی اتھو لڑ گئے کئی وپاری ہے کئی اپنی آپ بچا کر گئے کئی کھیپ لٹا گئے ساتھ اب سودا دست بدستی دا نہیں ملنی رقم ادھاری ہے
یا گال فقیر دی یاد رکھے مت ونجو یار وصال پڑھو چلا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ او بادشاہ دی عدالتاں وچ کوئی پڑھے نہیں، بادشاہ بھی، وزیر بھی، گورنر بھی، مشیر بھی، چوکیدار بھی، چھوٹے بھی بڑے بھی، ایک خدا دے گھر وچ کٹے تھی کہ نماز پڑھی بیٹھن، اللہ دا ذکر اذکار بیٹھے کریں۔ یہ تو ملک پاکستان ہے جو گورنر دی بھی حفاظت کرو، بادشاہ تے صدر مملکت دی حفاظت کرو۔ ہاں قربان جمع مفتی محمود دنیا تو ٹر جو گئے، ایک یار کو کئی دن چند گنوے دن اللہ نے وزیر بنایا۔ اللہ دی قسم تسا بھی چکی ہے اکھے نال ڈٹا ہو سی، میں آپ اکھے نال ڈٹے حضرت کو۔ آپ جس وقت وزیر ہیں پوری سرحد دے وزیر چھوٹے وڈے، اللہ دی قسم جمیدار چوکیدار حضرت نال رل کے خدا دا ذکر اذکار کھڑے کرتے ہیں۔ اوئے ہی رمضان دے دہاڑا وچ مفتی صاحب صوبے دا وزیر تھی کہ قرآن کو آپ کھڑا سنے دا، پچھو وزیر مفتی دے گھر تے قرآن تراویح سنے۔ تکبیر مسلمان ہونتا تلاش ودا کر جڑے ویلے زندہ یار تے تنقیدہ کرتا ہوے ہن سارے کیوں مر گئے وے، خاموشی کیوں ہے ہن، کیوں آواز کو نہیں وے سنیا ہن کیڑی شریعت وچ بیٹھے وے وے ہوں والے تے مفتی نہ چاہا تے پڑدا ادن کیوں نہ چندے وے، اے تے مر گئے پتہ چل دے وے مفتی محبوب دی شخصیت اللہ کو اتنی مقبول تے منظور آئی جو جڑے ویلے آخری وقت وچ بلاون مقصود آ۔ اللہ دی قسم ہوں شخص کو اللہ نے تنقیہ کروائے، کن روٹی چھڑوا دیتی ہے، فروٹ کھوائے، دودھ پلائے تاکہ تیرا تنقیہ ہو بنے، اگر جہی رطوبت گندی ملی جلی وتی ہے اے ختم کر تاکہ ہن تیرا میرے کول حاضری نہ ٹائم ہے تے میں تے کو جنت دی ایئر کنڈیشن کمرے وچ بلاونے۔ وہ ہک کے گر ادماغ نہ تھڑ کر بعد مکھن سوائے لسیاں پلاون تسیاں نو جنا وقتی کھیر جمائے راگن جوڑ رکھن وچ بھاڑیاں دے تے اچو وپاری اینی سیدہ او کیا لسیاں پلے سن تسیاں نو جنا جم دے کھیر پھٹائے۔ میں انہاں دی کیا امید رکھو ہن اساں تہاڈا منہ وی کہے کو نہیں بھاندا، یتیماں دی طرح دیکھ رہے ہیں۔ ایک کو جوان زندہ بیٹھا پورے علماء کو صلحاء کو مسلمان کو سکون ہا۔ او دنیا دے سرداروں خدا اپنے بندے کو اپنے ہاں بلا لے۔ ایک دن سن کھن سے زمین پوری دی پوری خدا دے بدیا کل خالی تھی۔ اگر زمین تے ہو سی تے دجالی سفرت رکھنے والا عیاش تے جڑا خدا دے عذاب دا لقمہ تھی سی، دجال جڑے ویلے آسی پلان تیار ہو سی دجالی سفرت دے لوگ موجود ہو سن۔ کتھائی ماں بہت دور کتھائی سنائی دے سی کہ فلاں مقام تے مومن تے مسلمان۔ اللہ میرے دوستوں میں عرض بیٹھا کر دہاں چل دیا بادشاہ دی گھر والی متعلقہ بھی ہوں بادشاہ دے گھر وچ گئی سوال واسطے اچے شریف دا چہرہ دسے دے خون دسے بی بی جڑے ون کھڑیے مسلے تے ہوں دی ماں بیٹھے تے ہوں ایویں ڈٹھے ایک دفعہ بھی ڈٹھے دوسرے بار بھی ڈٹھے تے جڑے ویلے ہوں بات صحیح محل ڈٹھے ہوں بی بی دے ذہن وچ بات آئی ایک وقت تھا جڑا اساں کو بھی خدا ایو جائے محل ڈٹھے ہوں میں دے اکھاں وچ آنسو ہیں آخر درد کتھی وتی ماں بڑی شفقت کر دیا دی بیٹی بیٹھ جا میں گئی ہے میری بچی میں تیرے اندر شرافت والا خون پہنتا تیرے اندر میں ایمان تے مومن والا حیا پہ دیا میری بچی میں تے کوئی ایک دعوت لے دیا ناراض نہ تھی آکے اماں کیا میرا بچہ ڈاڈا غریبا مفلس غریبا میرے بچے تے اللہ راضی تھے اللہ نے شہنشاہ بڑھائے بادشاہ بڑھائے بڑا نیک ہے رات دی شب خیزی وچ ساری رات گزرے دے میرے بچے نے میرے ذمہ لگے
او 15ویں صدی دی اولاد نہیں جو آپ دے چن سن رشتے جتھوں دی رنڈی خرید کر گھناوے ماں کو بھی اجازت نہیں پیو کو بھی اجازت نہیں میں اپنی ڈٹھی گھنسا اے 15ویں صدی دا نطفہ ہی وے یاد رکھا نے اے ہوں وقت دا پتر لائے کے اے شہنشاہ مگر اما تو اجازت دیتی ہے جن اتے تیری ذات کو اعتماد آوے رشتہ تو اپنے اعتماد نال میں کو کر لے واہ ایک بلی عورت بیک مگنی گئی ہے کپڑے پھٹے پرانے کپڑے اجلا کھجلا چہرہ مگر شریف دا چہرہ پروکن دسے دے اکو شریف اپنی ادا اٹو پہچان بی بی پہچانی گئی ہے ماں رو کیا کہ بچڑا جے مہربانی کرے میرے بچے نے شادی کرنی ہے تو میں تے کو اللہ واسطے عرض کرنیا میں تیرا نکاح پتر نال کر دیا باعزت وقت زندگی بسر کرے سے بی بی آدھے ذہن چ جلدی بات ہے کہ اللہ کریم میں کو ہوں فقیر دی خدمت دا سلا پیا دے دے ہوں شہنشاہ ظالم کنو میرا پلہ چھڑائے والحق شہنشاہ دی خدمت پیا دے دے بی بی خاموش تھی گئی ہے ہوں عورت دا نکاح ہوں سائے نال تھی گئے وہ اے بچہ کو نہیں کی وہ سائے دے جڑا میرے دروازے تے آ کے پتھر کھا دی کھڑا 6 مہینے گزر گئے خوش ہے بی بی روشے مال بھائی دد نظر آ گئے صبح تھی گئی ہے چلتے چلتے وہ شہنشاہ کچھ جویرے ہاتھ چکا سہے او شہنشاہ دے دروازے تے آ گئے ہوا کیا 4 دن دا بکھا اے کھڑا دے 8 دن دا بکھا اللہ تو نماز برکت کرے حجامت نہیں چہرے دیوال سر دیوال وکھ بکھری آئے مٹی پاتی ہوئی پیرے جتی کونی ایک یار جبے وچ بڑی خستہ حالت ہے جرے سوال کیتے سے او بی بی آ جلتی نال اٹھئے جرا کھانا تیار ہا او چاہ کے حکم دیتے سبا نے میری بیٹی جا پہلے ہی مسکین کو کھواوا جڑا اے بچے سیدھے پیچھے اساں کھاس چاہ کے کھانا تے دروازے تے آئی دے دیے جڑے میرے آخر چند زندگی دے دن گزارے ہیں سردار دے نال زندگی دا ٹکڑا بسر کیتا جتنی بھی اونتی بگڑی ہوئی حالت ہے مگر اونتی نگاہ وچوں کیویں نہ پہچانا جا بی بی نے جب دیکھے ہوں اپنے پیرے سردار دی حالت کو جبھی اندے گل وچ کاسا اندے ہاتھ وچ ہاؤ بہو اوبا شکل کی تھی کھڑے بس بی بی دیکھ کے بے ہوش تھی کہ ڈٹھی اللہ اکبر کر کے کھانا ہاتھوں گر گئے بے ہوش تھی پئی ہے اتنے تک ماں بھی شہنشاہ بھی نوکر بھی پاتے بی بی آدھے ذہن چاہے اگے خدا دی ماری ہوئی متا اے سیل کو مارا لگ ونجے اٹھ بیٹی آدھی خبردار سیل دو کڑوی اک آنکھ نہ دکھانے سردار پوچھ دے حال دے کال جائے ادھے اے نہ پوچھو طبیعت انہیں جی ضرور دسا اے میرا او پیدا گھر والا ہے اے تیری شہی کچھ نہیں ایدی شہی اتھو بھی زیادی آئی میں ایدہ نکاح بھی چاہمی ایہو دن ہا ایہو وقت تھا ایویں جبیل ہے ایویں کاسا ہے ایہو دن ہا ایدہ فجر کو سائل سوال کی دے ای بدقسمت نے اٹھ گیا کہ کتا میرے دروازے تے نہ بھونک خدا کو غیرت آ گئی ہے تیرا دروازہ کتھو ہے نلائے کا تیری شہی کتھو ہے تو دل ملک منتشا دیون والا تمہیں ہمیں تو کون ہے میرے بھیجے ہوئے سیل کو وہ رد کرنے والا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ میرے مدنی کریم فرمائے علی پترا جی قربان تھی ماں اگر تو میدان چھوے ایک ہاتھ واگ ہوئی ایک ہاتھ تلوار ہوئی اور ایک گھوڑے کو دوڑا رہا ہوئے تے سائل سوال کرے پترا تلوار روکنے اور گھوڑے دی واگ کو تھامکنے اپنے سرکن پیرا تے دیکھیں اگر کوئی شے سائل دے سوال دے قابل ہوئی تے سائل کو دے دے اگر کچھ بھی نہ ہوئے پترا تے میرے ہوتے درود 3 دفعہ پڑھے اندے ہاتھ کو پکڑ کے پھوکا مارے اندے ہاتھ کو بند جا کرے اللہ کریم اندے ہاتھ کے اندر موتی تے جواہرات پیدا کرے سی مگر اس سائل کو خالی نہ ولا 15ویں صدی کے میرے نوجوان ساتھیوں میری ماں اور بہنوں سن لو تسا سا کیا زندگی بسر کی تھی بیٹھے
بیبیا نے جب حال دیتے انہیں پتھر مارے ہاں میں کو لت ماری ہے میرا پیٹ چاک تھی گیا سیر کوئی تھا پتھر مارا ہے سودا سر آدھی اد تھی گیا میں آپ کو ٹاکے بھرے ہیں پٹی بدی ہامی معافی منگی ہامی او سیر جس وقت ایک گل پیش کر دیے اندے سردار شہنشاہ رو دیتے آکے بات سن اگر بادشاہ ایوہا اٹ مارن والا تے سائل میں ہمیں تیرے درتے ہی وقتی سوال کرن والا نعرہ تکبیر اے دیکھ میرا سر آدھی آدھ تھی آکھڑے بیبیا رو کے چیخ بھر کیا کہ اگر سائل تو ہمیں تے پٹی بدھڑ والی خدمتگار میں ہمیں تیرے پیچھو پیٹ چاک کرائے ہمیں اے دیکھ میرا پیٹ چاک تھی آکھڑے دنیا دے سرداروں وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ حضرت عبداللہ شراب اگے پئی خنزیر دے کباب اگے پہ مگر مومن کو جب قرآن ٹھنڈی دیتی آئی اللہ دی قسم آپ اپنی آنکھ کو بند کرے دن ہے کھڑے اور فرمائیں بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين تو سب پیاسے ہی جتنا قرآن کو پڑھ سو تاری پیاس بجھا دے سی جتنے نڈھالتے بھوکے بیٹھے ہوئے قرآن کو پڑھنا شروع کر دو تاری بھوک بھی ختم کر چھوڑے سی قرآن دا خاصا ہے جو یار قرآن کو شروع کی تھے صبح کاذب دے صادق دا درمیانی وقت بھی ہے قرآن دا ختم تھی گئے چار نماز پڑھیے صبح دی پھر شروع تھی گئے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناهم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبل وبالآخرة هم يوقنون سبحان اللہ یار اللہ دی قسم نماز پڑھ لے عصر دا وقت بھی آئی تھی قرآن دا ختم پورا تھی گئے اللہ 3 دن 3 راتی گزرن 6 قرآن دے ختم حضرت عبداللہ کر چھڑن اور ہوں بارک دے اردا گرد جڑے کوٹھیا چ بیٹھے ہیں ہندو اور سارے دے سارے محمد دے کلمہ پڑھ کے اللہ دے نبی دے کلمہ پڑھ کے نبی دی رحمت دے حصے وچ آئے بیٹھے اور پوچھدا بیٹھی بادشاہ جب 3 راتی 3 دن گزر گئے 4تھا دن پورا تھے عصر دے وقت ٹیلی فون کیتے سیدنا عبداللہ کو کٹ کے میری دربار پیش کرو جب سیدنا عبداللہ نبی دا سچا غلام صحابی اللہ 80 سپاہی نکل کے حضرت عبداللہ دینال سب بزم تھی کے ہتھ گڑیاں بمائے بادشاہ دی عدالت پہنچن لوگوں ایک کیڑی جماعت ہے ہائے چڑی جماعت دی متعلق اللہ کریم فرمائے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله
عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. واہ میرے اللہ، اللہ تمہاری آل اولاد یا قرآن جیسی دولت نصیب کرے. تھکے بیٹھے. بسم اللہ الرحمن الرحیم. ایسا جتنا قرآن کھوں تو 1 روپیہ کا دینے بولا سارا انعام تو ہوئے 100 روپیہ. تو یہ جو قرآن تے کو دنیا کون سنا دے. خیر ہے سنا قرآن سنا نکم آدمی آئیٹھا میں انہاں ناری تو گل کرنی ہے. ہاں اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم ولكن الله حبب إليكم الإيمان فزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. یا صحابہ دی جماعت 80 صحابہ دربار وچ کھڑے ایویں چمک دے کھڑے جویں سورج آسمان تے چمک دے. سارا دی شکل ہکا ہے. بتا کو اے شکل ہے کئی مچھے تچھے تے کئی کڑیاں والے تے کئی کنگنا والے تے کوئی لٹا والے. نہیں نہیں اللہ دی قسم انہاں دا شکلاں ہکو جیاں ہن لباس ہکو جیاں ہاں سوڑی صورت ہے بیان ہی نبی دی صورت دا نقشہ لباس سہی والا پاتی کھڑن محمد دے تربیت یافتہ غلام انہاں دے دل وچوں دنیا دی طاقتی طاقت دا ڈر نکل چکا. انہاں کو ہکو اعلان جو تھے ہوندے تے پکے تھے کڑے ہیں. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. مومنو ایمان والو دنیا دی کسی طاقتی طاقت دا ڈر دل وچ نہ رکھانے. اگر ڈرنے تے ایک میں اللہ دا ڈر دل وچ گھندا ایویں ڈرو میں کل جیویں ڈرن دا حق ہے. جدر تساں مومن میں کن ڈر پیو میں کو اپنی ربوبیت دی قسم میری ساری خدائی تساں کن ڈر. زمین درسی آسمان درسی حیوان درسن جن درسن فرشتے درسن سمندر درسن دریا درسن مچھلیاں درسن. اللہ فرمائے میری ہر زمین تسا کن درسی جدن تسا میں خدا کنو درسو. جاؤ مشاہدہ کرتے چلو سیدنا فاروق اعظم مدینے دی سرزمین چ ٹردے پین. آپ کو محسوس تے معلوم تھی دے وقت دے امیر ہیں خلیفۃ المسلمین. زمین ایویں ہلن لگی ہے آپ رک گئے. زمین تو مخاطب تھی کہ فرمائن او زمین میں کو معلوم تھی گئے کہ تو اللہ دی مخلوق کو تکلیف دینا چاہنی ایویں نپ کے لت چھک کے ماری دے. خبردار اج تو بعد قیامت آ سکتی ہے مگر مدینے وچ زلزلہ نہیں آ سکتا. ساکن ہو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. فاروق اعظم دی کول ایک صحابی دوڑدا ہے عرض کرتے یا امیر المومنین خلیفۃ المسلمین اے فاروق اعظم آکھے جی فلاں پہاڑ وچوں
اگ دے شولے پہ نکل دن تے مدینے دے تاکو پہ کرن بڑی تیزی نال اگ پہ چل دی ہے مدینے تو آپ نے فرمایا جاؤ میرے صحابی اگ کو ون کے میرے سلام دے اوپو آکھے عمر حکم پہ دے دن جتھو نکھت تھی ہے گتھائی پہون قیامت تک تیرا نشان نہ دیکھ خیال رکھے امیر المومنین نہ آکھے فاروق اعظم بھی نہ آکھے یہ لفظ آکے عمر حکم پیارے دے عمر آئے آئے او دنیا دے سردارو کی ہو جائے ان کے ساری ہے کتنی سادگی ہے کتنا نفس مارا ہویا ہا اسا کو کوئی صرف آکے جا عبد الکریم اسا نواز تھی ویسو تو وڈا بے ادب ہے قربان عمر فاروق تو تھی وہ فرمیدن تو آکے عمر حکم پیا دیں صحابی پہنچ گئے اگ دوڑ دی ہوئی دے سامنے کھڑ کیا دیا اگ وقت خلیفۃ المسلمین امیر المومنین عمر فاروق حکم پہ دینن کہ جتھو نکھتی اتھائی تو رک جا اتھے چلی جا واپس قیامت تک تیرا نشان نہ دیکھا او بھا پچھو تے تھوڑا جے ہٹ کے رک گئی صحابی دے ذہن اچ بات کہ غلطی کی دی دیکھو تے شرمند ہاں اے جے لفظ آکھن مگر امیر المومنین دے حکم دی تعمیل کر